بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا ساڈا ٹاپک، آج دی ساری گفتگو محمد و آل محمد علیہ السلام تے صلوات پڑھنا ہے، درود پڑھنا ہے۔ اندہ اجر و ثواب کتنا ہے؟ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن کہ جمعرات دی عصر تو بعد اللہ رب العزت آسمان تو فرشتیاں کو نازل فرمیندے، جنہ دے ہتھاں دے وچ سونے دے قلم ہوندن اور چاندی دے ورقے ہوندن۔ او اللہ دی زمین تے آ کریں فقط ہیک ہی عبادت دا ثواب لکھ دین، بھئی کہیں عبادت دا ثواب نہیں لکھ دے۔ فقط اللہ انہاں کو آسمان تو اس واسطے نازل فرمین دے کہ ونیو اے جمعے دیاں گھڑیاں شروع پیاں تھینیاں، او خوش قسمت مومنین مومنات مسلمین مسلمات جڑے انہاں ہستیاں کو یاد کر کے رہیں، انہاں کو لے کے درود اور سلام سمجھ کے رہیں، انہاں تے صلوات پہ بھیجینن، ونیو سونے دے کلمہ دے نال اور چاندی دے ورقیاں تے لکھ گنو جو او خوش قسمت لوگ کونن۔ برادران ایمانی یہ ہستیاں جنہ دے صدقے اللہ نے اتنی وڈی کائنات کو خلق فرمائے، تا امام علیہ السلام فرمینن او آویندن سوائے صلوات دے بھئی کوئی شے او لکھ دے نہیں، کیونکہ اس شب جمعہ مولا فرمینن 100 مرتبہ زیادہ نہیں تھا تسا محمد و آل محمد علیہ السلام تے صلوات بھیجنی ہے، کیونکہ تسا ایک دفعہ جڑی صلوات بھیجے سو او 1000 صلوات دے برابر توارے نام اعمال جی لکھی ویسی۔ وقت دیکھ کے فرمائنے این شب جمعہ صلوات پڑھندا اے آجر تے اے ثواب ہے جو اللہ رب العزت توالے نام اعمال دے وچ 1000 نیکیاں کو درج فرمے سی، 1000 گناہ معاف کر دے سی اور 1000 درجے توالے اللہ بلند کر دے سی۔ جیڑا بندہ اس صلوات کو اہمیت دے سی اور اگاں لوگاں کو شوق دیوے سی، تو مولا دیکھ کے فرمینن اللہ رب العزت کو اس وقت تک موت نہ دے سی جب تک وہ اپنے 12ویں آقا دی زیارت نہ کرے سی۔ نال فرمائنے اس صلوات دا اتنا عظیم اجر ہے کہ جیڑا شب جمعہ 100 مرتبہ صلوات چا پڑھ سی، اللہ رب العزت اس مومنہ دے چہرے کو اپنی جہنم دے عذاب کو محفوظ فرمیشی۔ انگلوں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ارشاد فرمائے کہ معاشر دے نہیں یہ تو لوگوں کو پتہ لگ سی جو صلوات پڑھن دا اجر کتنا ہے۔ مولا فرمینن ساریاں نیکیاں ایک پاسے اور محمد و آل محمد تے درود پڑھنا ایک پاسے، جیرے پلڑے تے او ترازو جڑا اونڈی لایا ویسی اون دے دیکھو ساریاں عبادتاں ایک ترازو تے حسن صرف ایک صلوات جڑی جناب سیدہ زہرا سلام اللہ علیہا تے کسی مومن نے پڑھی ہے اون دا اتنا ثواب ہو سی، اون لے رشک کرے سی کہ کاش کہ میں ان ہستیاں تے درود اور سلام بھیجیں دا رہے ویندا۔ تو مولا فرمینن سارے اعمال ہیک پلڑے تے اور ہیک صلوات ہیک پلڑے تے، لیکن او پلڑا زمین دی طرف جھکا ہویا نظر آسی جائیں پلڑے تے این صلوات دا ثواب رکھا ویسی۔ تو برادران ایمانی این صلوات کو ایسا نہیں بولنا، ہر وقت جلے سارے کول وقت ہوئے بلا خاص جمعہ دی عصر تو بعد پورا شب جمعہ اور جمعہ دری سب تو عظیم ثواب سب تو وڈی عبادت جڑی محمد و آل محمد علیہ السلام دی تعلیمات تو سا کو ملی او ہے ان ہستیاں تے صلوات پڑھنا درود پڑھنا۔ اللہ رب العزت اے عبادت سا کو بجا لاون دی توفیق عطا فرماوے۔ صلوات کیوں پڑھنی ہے؟ اللہم صلی علی محمد و آل محمد
وعجل فرجہم والحمد للہ رب العالمین۔